کروٹ ایسی زمانے نے بدلی آ، او جھوٹے جت گئے نال لفظاں دے۔ بہادر لوک نہیں کسے دی جان لیندے، او بزدل مار گئے نال رفلاں دے۔ اوئے رب خیر کرے، ایسا ظلم ہوندا، رب خیر کرے، ایسے ظلم ہوندے، او دھرتی بھر گئی نال قتلاں دے۔ میرے دیس نوں کسے دی نظر لگ گئی آ۔ اگر تاریخ دے ورقے پھولیے، بہادر تے کسے دی جان نہیں لیندے۔ ایہہ تے کہندے آ کہ اوہ اللہ دی دتی ہوئی آ تے اللہ ہی واپس لوے۔ اسیں تے ایہہ پاپ ہتھ نال نہیں کردے۔ بہادراں نے تے ہمیشہ دلاں نوں فتح کیتا وا، ہمیشہ علاقیاں نوں فتح کیتا وا۔ کدی وی بہادراں نے انساناں دی جان نہیں لئی۔ اور اوہ بزدل لوک آ جیہڑے انساناں دی جان لیندے آ۔ اج دیاں خبراں، آس پاسے دیاں خبراں ایسیاں وا جنہاں نوں سن کے دل خون دے اتھرو روندا وا کہ انسان انسان دی جان لے رہیا وا۔ ایہہ کداں ممکن آ کہ اللہ دی دتی ہوئی شے تسیں ہتھیں لے لو؟ اور ایہہ پاپ، ایہہ ایسا پاپ آ جیہدی سزا جہنم آ۔ بہادر لوک ہمیشہ مسائل دا سامنا کردے آ، ہمیشہ وقت دا سامنا کردے آ اور وقت نوں پھیر دیندے آ، وقت نوں بدل دیندے آ۔ کدی وی جان لین تے نہیں تلدے، اپنا موقف پیش کردے آ، اپنی گل منواؤندے آ اور اپنی چھاتی تے وار جھل لیندے آ، کسے دی جان نہیں لیندے۔ تے ایہہ اج دا المیہ وا اور ایہنوں قیامت دیاں نشانیاں چوں اک نشانی کہی گئی آ کہ قتل عام ہونے شروع ہو جان گے۔ لمحہ فکریہ وا، غور دا مقام آ۔ ایہدا سب توں وڈا نقصان ایہہ ہو رہیا وا کہ ایہدے نال سکون جا رہیا وا تے بے سکونی آ رہی آ۔ اگر انصاف ہونا شروع ہو جاوے تے ظالماں نوں نتھ پے سکدی آ۔ ظالماں نوں نتھ اگر پے جاوے، معاشرے چ امن ہو سکدا۔ امن توں بغیر کوئی وی معاشرہ دیر تک زندہ نہیں رہ سکدا۔ مولا علی سرکار دا فرمان۔